تمام مومنین کو اج دے این خوبصورت دین دے حوالے نال ولادت حضرت امام حسن علیہ السلام تمام مسلمین، تمام مومنین، تمام عالم انسانی کو مبارکباد۔ دوستو اسا سنتے رہے ویندے ہیں حق و سچ دی جنگ، لیکن ساکو اے نہیں دسیا ویندا حق کیا ہے باطل کیا ہے۔ حق و باطل دی جنگ، حق و باطل جسمانی طور تے کوئی درختے دا نا نہیں جو اسا کہیں درخت ون کھڑو حق ہے نہیں، ایک کردار ہے، ایک او کردار ہے جرا ایک گھنے درخت علی کار چھان رکھتے، حق اور باطل۔ اچھا ہن حق و باطل تسا ائمہ علیہ السلام دی زندگی کو پڑھو، انہیں ساری زندگی اسلام دی تبلیغ کی اسلام دے خلاف کرداریں دی نفی کرن دے رہ گئے، ظالمیں دی، قاتلیں دی، دو نمبر لوگیں دی انہیں اپنے دور دے وچ نفی کی دیئے۔ ہی کو ہی حق و باطل آکھا گئے جو او خود حق ہن، مجسمہ حق ہن، او جیری گفتگو کرن دیاں حق دے علاوہ نہ کرن دیاں۔ تو انہیں دا دور پڑھو تسا، امام علی علیہ السلام کے نے پڑھ دے آؤ تسا، سارے جنگوں ہیں کہیں دے خلاف، حکمران دے خلاف، او حکمران جرے ظالم ہیں، او حکمران جرے قاتل ہیں، او حکمران جرے غیر عادل ہیں۔ تسا ساری ہسٹری پڑھو۔ اچھا ولہن اسارے وسیع بچ آویں ہیں اسا او لوگ جنہیں دے اسا دے اسلام یہ لوگ ہیں، تو انہیں دا پتہ لگے جو انہیں دا بزنس آ اسلام تبلیغ، انہیں دے کروڑوں اربے روپے کماون دا نا بزنس آ، عملی طور تے دوجے پاسے کھڑے ہیں۔ ایک سارے علاقے دا وسیب دا ایک اچھا جی شخصیت ہے، بازات خود ذاتی طور تے بہت اچھا ہے، ادھر کوئی عیب کہہ نہیں، غلط گال کہہ نہیں، میرو آگے یارا کہ تسا جتا کھڑو تھے نا انہیں کو کچھ نہیں ملتا، اللہ دے بندے انہیں کو ملتا کچھ نہیں، میں کہ ہے سی تسا میں کو ایک شاید دسو سارے واسج کیا ہے، سارے واسج جری قوت نے ساکو طاقت دیتی ہوئی ہے اللہ دی ذات نے، اسا ہوا استعمال کریں تو اگو اللہ سے دے فیصلے تھی سن، اللہ سے یہ میں ہے کہ ادھے ہاں ایویں آخد وال بھاج پیا بیا ہے کہ میں کوئی 500 کلومیٹر کی تھیں گیا ودا تو درکیے ہوں دیوار ایویں ساکھدا واکھدا آ گئے، میں ڈٹھے میرے اگو آ گئے ہیں سی ٹائم میں کہسی ٹائم مک گئے وے۔ اچھا ولو دی تحقیق کی دی سے او بھی دوجے پاسو آ خیر نال میں خوش تھیا، واہ کمال سا کو حق و باطل سمجھاون والے لوگے، کمال حق و باطل دا ساتھ دے جو ہے ساتھ دیون تے اساں انہیں ڈٹھے بھی یہ کیرے کھاتے کھڑن تے مارکا حق و باطل ہی وے جرا ظالم دے خلاف برسر پیکار رہانی وے، غیر عادل شخص کو قبول نہ کرو، قاتل دے تو نیڑے نہ پھرو، حق و باطل ہی وے۔ این تو علاوہ کوئی اگر وہ بیا دسے سر پتہ نہیں، میں یہ سمجھدا اپنی زندگی کہیں انسان دے دل نہ دکھاؤ، کہیں مظلوم کو دکھاؤ نہ، مظلوم دال ساتھی بڑھو، مظلوم دے حامی بڑھو، ظالم دے پرستار نہ بڑھو، ظالم نال عملی طور تے نہ کھڑے ہو۔ ظالم، قاتل اور غیر عادل دے حق کے جو تھوڑی مسکی نہیں ہونی چاہیے، اے حق ہے اے باطل ہے۔ میں یہ کوئی سمجھدا میری زندگی میں جرا کوئی جاندا میں کوئی کوئی سمجھدا جو محمد و آل محمد نے ساری زندگی غیر عادل، قاتل اور ظالم دے خلاف برسر پیکار رہ گئے۔ مولا تو کو سلامت رکھے، وستے رہو۔ ہن تو کو نظم سنا دے مولا دی۔ امن دا رہبر سفیر مولا، امن دا رہبر سفیر مولا، علی ولی دی جاگیر مولا، تین تو پندے تیرا موالی دے دو جہانے دا میر مولا، نظم خدا دا لم یزل رضا، خدا دی لم یزل رضا، رضا دے وچ اندی سخا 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 دا بادشاہ، خدا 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 جدی زباں امن امن حسن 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 حسن، اے عزم وچ عظیم ہے حسن، بڑا کریم ہے، اے راہ مستقیم ہے، اے عزم وچ عظیم ہے حسن، بڑا کریم ہے، اے راہ مستقیم ہے، اے قرب وچ کلیم ہے، اے قرب وچ کلیم ہے، مجتبی خدا دی دھن حسن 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 حسن۔
ادو اندے تا پست ہن پست سنگو خشت ہن ادو اندے تا پست ہن پست سنگو خشت ہن تہوں ملنگ مست ہن مست اج الست ہن تہوں ملنگ مست ہن مست اج الست ہن ادا وجود پنج تن حسن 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 ادا وجود پنج تن حسن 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 اے جسم دین دی بقا تے فاطمہ دی ہے دعا اے جسم دین دی بقا تے فاطمہ دی ہے دعا دعا دھلی اندی ابا سرخ سرخ ہے کبا اندی آبادی چھا زمان حسن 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 اے خدا دا باک پن اندا بدن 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 خدا دا فن اے خدا دا باک پن اندا بدن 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 خدا دا فن مزاج مولا پر امن مزاج مولا پر امن اندی ولاد پاک فن حسن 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 آلے عبادہ اے دہن مولا دا دور پر فتن خدا دا شیر چست چن خدا دا شیر چست چن چمن چمن ادا دہن بدن ہا دین دا متن بدن ہا دین دا متن حسن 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 اے موزیان دا بھولا بھن ولادی دھن دا کر غبن اے موزیان دا بھولا بھن ولادی دھن دا کر غبن دغا دغا تھکن تھکن ولادی دھن دا کر غبن دغا دغا تھکن تھکن منہ دے بھر بد چلن اے موزیان دا بھولا پن ولادی دھن دا کر غبن دغا دغا تھکن تھکن منہ دے بھر بد چلن منہ دے بھر بد چلن منہ دے بھر بد چلن تو دشمنے دا بوت بھن حسن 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 سخن ورید ذوق رن میدا اے فند ہن کرن سخن ورید ذوق رن میدے اے فند ہن کرن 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 ایمان دی دھن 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 ایمان من من دا مولا ہے حسن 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 حسن